سمیع صاحب دے نال کہ اوہ تشریف لیاؤن اور اپنے وچار سانجھے کرن۔ ڈاکٹر سمیع صاحب جیہڑے نیں، اوہناں دے حوالے نال میں چھوٹی جیہی گل ایہہ دس دیواں کہ سپریم کورٹ دے اندر اک کیس چل رہیا سی، جو کہ پنجابی زبان نوں سلیبس دا حصہ بناؤن دے حوالے نال سی، تے اوہ ڈاکٹر سمیع صاحب ہی اس نوں لیڈ کر رہے سن۔ ڈاکٹر سمیع صاحب، پلیز۔ السلام علیکم۔ میرا نام سمیع پنجابی ہے۔ مینوں نہیں سمجھ آ رہی میں کتھوں شروع کراں اور کتھوں، بڑیاں گلاں ہوئیاں نیں اور بڑے سائنٹیفک طریقے نال ساڈے بیبیز نیں، اوہناں نے مطلب اک چیز جیہڑی ہے کہ اوہ اسٹیبلش ہے کہ دنیا دے جیہڑے سیانے نیں یونیسکو دے وچ، اوہ ایہہ منی بیٹھے نیں کہ ماں بولی جیہڑی ہے، ایہہ بچے دا، بال the fundamental right ہے کہ اوہدے وچ اوہنوں ایجوکیشن دتی جائے۔ اس توں وکھ اسیں دیکھیے دینی حوالے نال تے قرآن دی کیٹاگوریک آیتاں نیں جیہڑیاں ہنے کوٹ کیتیاں گئیاں کہ جیہدے وچ ایہہ کہیا گیا ہے کہ ماں بولی جیہڑی ہے اوہ ون سون جیہڑا یعنی ڈائیورسٹی ہے، ایہہ اوہدی رب دیاں نشانیاں چوں اک نشانی ہے۔ میں بلوچستان دی جم پل ہاں۔ چوتھی جنریشن میری بلوچستان دے وچ نسی ہے۔ ہن ایتھے پنڈی آئی ہے جدوں بگٹی صاحب نوں ٹارگٹ کیتا گیا۔ درجن دے قریب پروفیسراں اور عام پنجابیاں دیاں لاشاں میں اپنے ہتھاں نال بھیجیاں اور اپنی لاش ایتھے لے کے آ گیا۔ میں اوہناں دے ناں دس سکدا۔ رحیم یار خان دے وچ ساڈے نال میرے کولیگ سن پروفیسر سرور صاحب، اوہناں نوں ٹارگٹ کیتا گیا۔ اسے طریقے نال فضل باری صاحب سن۔ بلوچستان چ اکو ہی بورڈ ہے، Board of Intermediate and Secondary Education Quetta, اوہدا جیہڑا چیئرمین سی فضل باری، اوہنوں ٹارگٹ کیتا گیا۔ بلوچستان یونیورسٹی دا وائس چانسلر ڈاکٹر صفدر محمود کیانی، پنڈ دادن خان اوہناں دی لاش صاحب بھیجی کلی۔ اسے طریقے نال ساڈے منسٹر آف ایجوکیشن سن شفیق احمد خان، ہزارے دے سن، اوہناں نوں گھر دے سامنے ٹارگٹ کر دتا گیا۔ میں کہنا ایہہ چاہ رہیا کہ میں ویکھیا کہ ٹارگٹ ہون توں بعد میں سوچدا سی، یار، پنجاب دے وچ کوئی چڑی وی نہیں چگی، پتر وی نہیں ہل رہے۔ اور بلوچستان کوئٹے دے وچ اک افغان ہزارہ کمیونٹی رہندی ہے، اوہناں دی ماڑی جیہی نکسیر پھٹے تے پورا ملک جیہڑا ہے، پورا پنجاب جیہڑا ہے، اوہ کرلا رہیا ہوندا ہے۔ تے جدوں میں اپنی جان بچا کے بال بچہ ٹبر سمیت ایتھے اپنا پنڈی جدوں میں آیا تے میں تھوڑی کھوج کرنے دی کوشش کیتی کہ وجہ کی ہے، کیونکہ کھوج، جداں بانا صاحب نے کہیا، ڈائگنوز کرنا چاہیدا ہے۔ تے مینوں ایہہ سمجھ آئی کہ پنجابی اپنی سنجان، اپنی جیہڑی آئیڈینٹٹی ہے، اوہ ونجائی بیٹھے نیں، شرمندہ نیں۔ ماں پیو نال منع کردے نیں، ماں پیو کولوں بالاں نوں منع کیتا جاندا ہے کہ اوہ جیہڑا ہے نا، دادا دادی نال نہ ملنا۔ اچھا، اوہدے پچھے ریزن ہے۔ سٹیٹ دی، ریاست دی 1849 توں بعد پالیسی ہے پنجاب دے وچ، جدوں پنجابی کہندے ایتھے the education جیہڑا، ایتھے دا لٹریسی ریٹ جیہڑا سی، اوہ 95% توں اتے سی۔ ریفرنس تسی چک سکدے ہو، ڈبلیو جی لیٹنر دی بک ہے، اوہدے وچ اوہنے کوٹ کیتا۔ اور لیٹنر اوہ بندہ ہے جیہڑا کہ لنگوسٹ سی، جنہے گورنمنٹ کالج پنجاب اور پنجاب یونیورسٹی دا مڈھ رکھیا۔ تے زبان کون ڈکی بیٹھا ہے؟ کوئی اسرائیل توں، کوئی انڈیا توں نہیں، کوئی را یا کوئی موساد والے یا کوئی، اوہناں نے نہیں ایتھے ڈکی ہوئی۔ پاکستان سٹیٹسٹیکل بیورو کہندا ہے کہ پاکستان دے وچ 76 پلس لینگویجز بولیاں جاندیاں نیں۔ اوہناں 76 لینگویجز دے وچوں پنجاب جیہڑا کہ سنگل لینگویج اینٹیٹی ہے، نیشنل اینٹیٹی ہے، صوبہ ہے، بنگالی میجورٹی دے وچ سن۔ اوہناں نے اپنی آئیڈینٹیٹی نوں لے کے اوہناں نے کہیا، اسی اپنی زبان نہیں چھڈنی، اسی پاکستان واسطے اس واسطے قربانیاں نہیں دتیاں کہ اسی اپنی زبان سرنڈر کر دئیے، کیونکہ اوہ سمجھدے سن، اوہ ایجوکیٹڈ لوک سن۔ اوہناں نے اس گل دے واسطے، جیہدے واسطے 21 فروری نوں اسیں ہن اج کمیموریٹ کر رہے ہاں، اوہ ایہہ وجہ ہے کہ اوہناں نے ایہدے واسطے قربانیاں دتیاں اور اس قربانیاں چوں شہید ہوئے منڈے اوہناں دے۔ اور ایہناں نوں اوہناں the language بعد چ لانی پئی، لیکن اودوں تاں ویلا نکل گیا سی۔ اوہ میجاریٹی سن، ایہناں نے اوہناں the majority نوں مائنارٹی بنان دی کوشش کیتی اور اک 2% the language, in productive language. میں کسے لینگویج دے خلاف نہیں ہاں، میں سائنس دا بندہ ہاں، میں کسے لینگویج دے خلاف نہیں ہاں، لیکن میں کسے وی لینگویج دی ہیجمنی دے خلاف ہاں کہ میرے اتے اک مڑھ دتی جاوے کہ ایہہ ورک، اور مڑھن والی کون ہووے؟ ریاست، اسلامی جمہوریہ، اسلام، قرآن اور حدیث۔ کہ محمد صلی اللہ علیہ وسلم نوں حکم ہویا کہ آپ دے اول مخاطبین کون نیں؟ عرب نیں۔ قرآن عربی چ اس لئی دتا گیا، نہیں تے سارے جہاں دے آخری نبی، اللہ واسطے اوکھا سی کہ دو رومن اور پرشین امپائر دے وچ جیہڑیاں زباناں سن، اوہ محمد نوں سکھا دیندے اور محمد صلی اللہ علیہ وسلم، ہٹو بچو اور کیسے ہو بھیا، خیریت سے ہو، یہ وہ بول دے۔ ایہہ جیہڑا کمپلیکس انٹرینچ کیتا ہے عام لوکاں دے وچ، ایہناں چ عام لوکاں دا قصور نہیں ہے، ایہدے وچ پنجاب دی انٹیلیجنشیا برابر دی ذمہ دار ہے۔ 1849 توں بعد کسے نے گل نہیں کیتا سوائے حنیف رامے دے، جنہے تحریری طور تے باقاعدہ ایہدے اتے سیمینل بک لکھی ہے، پنجاب the case, Punjab دا مقدمہ۔ تے دین کہہ رہیا ہے ماں بولی پڑھاؤ، دنیا دے سائنٹسٹ کہہ رہے نیں یونیسکو دے وچ کہ ماں بولی جیہڑا فنڈامینٹل رائٹ ہے، پاکستان دا کانسٹیٹیوشن کہہ رہیا ہے کہ ماں بولی جیہڑی ہے، 251 کلاز the third جیہڑی ہے، اوہدا جیہڑا سب پارٹ ہے، اوہ کہندا ہے کہ ماں بولی جیہڑی ہے، صوبے دی اسمبلی جیہڑی ہے، اوہدے واسطے لیجسلیشن کرے گی اور اس توں بعد جیہڑا ایہنوں انٹیگرل پارٹ بنایا جائے گا ایہدا ایجوکیشن دا کریکولا دا۔ تہانوں پتہ ہے، تن صوبیاں دے وچ ماں بولی کمپلسری ہے، سندھ دے وچ میڈیم آف انسٹرکشن ہے، بلوچستان دے وچ جتھے پنجابی ٹارگٹ ہوندا ہے۔ تہاڈے واسطے بڑی اک عجیب گل ہوئے گی، شاکنگ گل، نیوز ہوئے گی۔ بلوچستان دے وچ چھ یا ست لینگویجز جیہڑیاں نیں کمپلسری نیں، اوہدے وچوں اک بچے نے لازمی لینی ہے، اوہدے وچ پنجابی وی ہے۔ اور پنجاب دے وچ پنجابی کمپلسری نہیں ہے۔ پنجابی واسطے اردو دے کیس چ میں اپیئر ہویا، میں کدی اس چیز نوں ہائی لائٹ اس لئی نہیں کیتا، ایتھے تے فائدے دی جگہ نقصان دین والے ہوندے نیں۔ پنجاب گورنمنٹ نے، اردو دے کیس the فیصلہ آیا، شاباش ہے اس بینچ نوں، اوہناں نے اوہدے وچ لکھیا کہ باقی صوبے، ایہہ ڈسکریمینیشن نہیں ہونا چاہیدا۔ کانسٹیٹیوشن کہہ رہیا کہ پاکستان دے سارے شہری برابر نیں۔ چار قومی اکائیاں جنہاں نوں اسیں صوبے کہندے آں، چار صوبے نیں، تن صوبیاں دے وچ اک کم ہو رہیا ہے، چوتھے دے وچ فنڈامینٹل رائٹ ہی والا دا اوہناں نوں نہیں دتا جا رہیا۔ اوہناں نے اردو والے کیس they وچ لکھیا کہ پنجابی جیہڑی ہے ایہنوں کمپلسری کرو، حکم دتا۔ اسیں اس توں بعد ساڈے بیلیاں نے لاہور ہائی کورٹ دے وچوں فیصلہ لیا، پنجاب نوں گورنمنٹ کہیا بالکل لاواں گے پنجابی واسطے، کیونکہ ساڈی ایہہ آبلیگیشن ہے کہ اسیں اس فنڈامینٹل رائٹ نوں دئیے۔ کچھ ہفتیاں پہلے خاموشی نال چپ چپیتے پنجابی دی جگہ پتہ کیہدا بل پاس کیتا ہے؟ اردو شریف دا۔ او بابا، میرے بچے نے اگر پڑھنا ہے، میں 30 سال توں گورنمنٹ کالجز دے وچ پڑھا رہیا، میری PhD ہے، میں تے چلو ماڑا بندہ نہیں جاندا، دنیا کہہ رہی ہے، دین کہہ رہیا ہے کہ فنڈامینٹل، تہاڈا کانسٹیٹیوشن کہہ رہیا ہے، اور تسیں چک کے اردو دا بل پاس کر دتا۔ پنجابی دا بل وعدہ کر کے اتنی وڈی وائلیشن۔ وجہ کی ہے؟ سٹیٹ اس فیئر چ، اوتھے مایوپیا ہے، اوتھے لوک ایہہ سمجھ رہے نیں۔ اک تاں اوتھے جیہڑا پنجاب دشمن سیگمنٹ بیٹھا ہے، سوری، اچھا بس۔ میں اس ویلے وی لاشاں اوتھوں بھیج رہیا، میری پوسٹنگ اوتھے ہی ہے۔ بچے میں ایتھے چھڈ دتے نیں، لاشاں میں بلوچستان توں بھیج رہیا، وزیرستان توں وی آ رہیاں نیں۔ اور جیہڑے لاشاں بھیج رہے نیں، ماشاءاللہ، اوہ ایتھے میرا کچرا چان توں لے کے، جس ٹاؤن چ رہنا میں، اوہدا ناں غوری ٹاؤن ہے۔ ایتھے دا جسرت کھوکھر، ایتھے the local hero, کچرا چان توں لے کے، چلو، سلطان دا کھوہ، رابی سینٹر، فلانا، کون بیٹھے نیں اوتھے؟ ابدالی دے لشکر۔ مینوں کوئی ذرا بٹ، ستی، راجہ، کوئٹے دے وچ، بلوچستان دے وچ یا اوتھے پشتونخوا دے وچ مینوں ذرا کھول کے تاں دکھائے کوئی فوڈ چین۔ بہرحال، کافی گلاں نیں تے جیہڑی چیز اسٹیبلشڈ ہے دینی طور تے، سائنسی طور تے، کانسٹیٹیوشنلی، اوہنوں سانوں دینا چاہیدا ہے، ریاست نوں دینا چاہیدا ہے۔ ریاست دا فائدہ ایہدے وچ ہے کہ اوہ ایہناں دا فنڈامنٹل رائٹ دوے، بجائے ایہہ کہ ڈی این اے مالیکیول نوں جس طرح توڑیا جاندا ہے، ڈی این اے نوں، ایہہ ڈی این اے توڑ رہے نیں پنجابیاں دا، تاکہ ایہناں نوں جگہ ملے بھیا، اور ہاتھ میں لوٹا، منہ میں پان لے کے رہیں گے پاکستان، دیکھتے پھر بیٹھے ہوں اور پھر یہ بانٹیں گے۔ میں اپنا ڈی این اے جے ختم کراواں گا، میرا سب کچھ چلا جائے گا، چلا گیا ہے۔ منسٹریاں چلے جاؤ، بزنسز چلے جاؤ، ساڈے بال رل رہے نیں۔ پوٹھوہار دا بال ہووے، روہی دا، تھل دا، دامان دا، جا کے تکو کون بزنس دے وچ چھایا ہے اپنی بلیک منی نال۔ ایہناں نے کہیا سی افغان پالیسی، یہ پالیسی، وہ پالیسی، سارے ڈالر شفٹ ہو گئے۔ آخر دے وچ رول تاں اوہ کر رہے نیں جیہڑے اپنے ایتھے مینوں پھٹا نہیں لان دیندے، میری شکل دیکھنا برداشت نہیں کردے۔ بہرحال، thank you, تسی میرے ٹاپک۔